پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر کے اندر بھارتی منمانی گرفتاریاں دا نہ ختم ہونے والا سلسلہ جاری ہے۔ بے گناہ کشمیریاں دی منمانی گرفتاریاں وچ بڑی حد تک بادھا ہویا ہے۔ بھارتی فوجی کشمیریوں کو ڈرانے اور دھمکانے دے واسطے بڑے پیمانے دے اوتے چھاپے اور گرفتاریاں جاری رکھے ہوئے ہیں۔ مودی حکومت کشمیریوں دی غیر قانونی طور دے اوتے نظر بندی کو اور زیادہ طول دینے دے واسطے APA اور PSA جیسے سخت قوانین دا استعمال کر رہی ہے۔ ہزاراں کشمیری اس وقت ان کالے قوانین APA اور PSA دے تحت بھارت کے مختلف خانہ اور بندی خانہ دے اندر بند ہیں۔ APA اور PSA جیسے ظالمانہ قوانین کشمیریوں دے خلاف استعمال کر کے انہاں دی حق دی آواز دبانے دی ناکام کوشش کی جا رہی ہے تاں جی انہاں کو بھارتی غلامی تسلیم کرنے دے اوتے مجبور جو لیں۔ آزادی دی تڑپ رکھنے والے کشمیریوں دی آواز دبانے دے واسطے بڑے پیمانے دے اوتے کریک ڈاؤن اور منمانی گرفتاریاں کیتیاں جا رہی ہیں۔ ان گرفتاریاں دا مقصد ہی کشمیریوں دی آزادی دی آواز کو دبانا اور انہاں دے عزم کو توڑنا ہے۔ دی مسئلہ کشمیر دے حل دے وچ تمام پرامن ذرائع تباہ کرنے دے اوتے واضح ہے۔ بھارت کشمیریوں کو سزا دینے دے واسطے ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی طور دے اوتے استعمال کر رہا ہے۔ آزادی دے جذبات کو دبانے دے واسطے ظالمانہ رویہ 5 اگست 2019 دے بعد وچ آخری کنڈے دے اوتے پہنچیا ہے۔ بھارت کشمیریوں دے حق ارادیت تے مطالبے دبانے دے واسطے طاقت تا بے تحاشا استعمال کر رہا ہے۔ ہزاراں کشمیری جنہاں وچ ویت کونسل رہنما اور کارکن اور حق خود ارادیت دے رہنما شامل ہیں، انہاں کو جیلاں دے اندر رکھ کے انہاں دی جاناں دے نال کھیڈیا جا رہا ہے۔ کشمیریوں کو غیر قانونی طور دے اوتے راز رکھنے دے اوتے بھارتی مودی حکومت کو سزا ملنی چاہیے۔